مکے سانو بلا لے جتھے دنیا جاندی پئی ہے، اللہ مکے سانو بلا لے جتھے دنیا جاندی پئی ہے، مدینہ وی سانو دکھا دے جتھے دنیا جاندی پئی ہے، تیرے کعبے آنا چاہنا، تیرے کعبے آنا چاہنا، اپنے گناہ بخشوانا چاہنا، جلدی اسباب بنا دے جتھے دنیا جاندی پئی ہے۔ انسان ایک ایسی مخلوق ہے کہ اللہ پاک نے انہوں بنان تو پہلے ایک دو نہیں بلکہ 4 قسمیں اٹھائیں، والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین، اگے لقد لام بھی اور قد بھی، یہ بھی تاکید دا۔ اللہ پاک نے انیاں قسمیں اٹھا کے فرمایا ہے کہ میں انسان نو بڑا خوبصورت بنایا ہے، بڑا عظیم بنایا اللہ نے انسان۔ جدوں اللہ پاک نے سانو انسان بنایا ہے، پھر مسلمان بنایا ہے، پھر عقیدہ توحید اللہ نے عطا کیتا ہے، اور نبی محمد علیہ السلام دی سانو امت بنایا ہے۔ ان احسان اللہ نے ساڑے دے کیتے نے، تے پھر بندا نا کہ اسی اللہ پاک دی فرما برداری چ زندگی گزاریے، نبی علیہ السلام دی فرما برداری میں زندگی گزاریے، اللہ دی منشا دے مطابق زندگی گزاریے۔ کئی خدا دی قسم ایسے مسلمان ہیں جڑے دعوت مسلمانی دا کردے نے، کلمہ نصیب نہیں، کلمہ نہیں آندا، نماز نہیں آندی، سادہ قرآن نہیں پڑھیا، ہیں مسلمان، مسلمانہ دے گھر پیدا ہوئے، کلمہ بھی صحیح طریقے نال نہیں آندا، اور نماز بھی نہیں آندی، قرآن بھی نہیں آندا۔ مینوں دسو یار یہ کوئی مسلمان ہے؟ جی اللہ نے قیامت والے دن پوچھ لیا کہ تو میری کتاب قرآن پاک نو پڑھیا سی، سادہ ہی پڑھیا سی؟ نہیں، تو پھر جواب نہیں آنا، تو پھر میرا مطلب ہے دنیا چ آن دا فائدہ کی؟ ایسے انسان دا دنیا جی زندہ رہنا فضول ہے۔ جدوں اللہ نے ساڑے دے انہیں احسانات فرمائے نے، پھر اللہ دی فرما برداری میں پل زندگی بسر کر، نبی علیہ السلام دے فرمان دی روشنی دے اندر اپنی زندگی نو ڈھالو، اور نبی علیہ السلام دے فرامین دی روشنی اندر اپنی زندگی بسر کرو۔ احباب گرامی قدر، مسلمان نو ایسے اعمال کرنے چاہیے نے کہ جن اعمال دے کرن دے نال اللہ پاک راضی بھی ہوندے نے، اور پھر ان اعمال دی برکت دے نال اللہ انسان نو اپنے بہت قریب کر لیندے۔ تمہیدی باتوں ذرا غور نہ سنو، انسان نو ایسے عمل کرنے چاہیے نے، ایسے اعمال بجا لینے چاہیے نے کہ جنہ دے کرن دے نال اللہ دی ذات دی انسان نو قرب حاصل ہوئے، اور انسان اللہ دے قریب ہو جائے۔ اور یقین کرو اسی کہنے ہیں میرا وزیر اعظم دے نال بڑا قریبی تعلق ہے، وزیر اعلیٰ دے میں بڑا قریب ہاں، فلانے ایم این اے دے بڑا قریب ہاں، ایم پی اے دے میں بڑا قریب ہاں، فلانے افسر دے میں بڑا قریب ہاں۔ اے دنیا دارہ دے عہدیاں والیاں دے قریب اسی ہو کے بڑا فخر محسوس کرنے ہیں۔ یار نبی علیہ السلام نے ایسے عمل دسے نے کہ جنہ دے کرن دے نال انسان مسلمان نبی پاک دے بھی قریب ہو جاندہ ہے، اور اللہ دے قریب بھی ہو جاندہ ہے۔ تو ایسے اعمال انسان کو کرنے چاہیے کہ جدے نال انسان کو اللہ دا قرب ملے۔ اور اس بات والی بھی غور کرو، اللہ پاک نے ایسے حسین مواقع بڑھائے نے
ایسے بہترین مواقع اللہ پاک نے دیتے نے مینوں تانوں سب نوں کہ اگر اسی ان مواقعوں دے اندر اسی ان ایام دے اندر اگر اسی نیک عمل کریں گے او دا اللہ پاک بہت زیادہ اجر عطا کرے عام دنوں دے نال عام دنوں دے وچ عمل کرنا اونا ثواب نہیں جنہ ثواب اللہ پاک نے کچھ مخصوص ایام دن رکھے نے اگر اونا دے وچ کیتا جائے تے اللہ عام دنوں دے نالوں اونا دنوں وچ زیادہ ثواب عطا کردا ہے او جڑے ایام نے نا او ذوالحج دے پہلے 10 دن نے بولو پہلے آڑے ذوالحج دا مہینہ انشاءاللہ آ رہا نا چند دنوں اے دے جڑے پہلے 10 دن نے نا اللہ پاک نو اے دے وچ عمل کرنا بہت زیادہ محبوب اور پھر اے ایام جڑے 10 نے نا یقین کرو گے انہاں دی میں شان کی بیان کرا میں فضیلت کی بیان کرا اللہ پاک نے انہاں 10 دنوں دی قسم قرآن پاک اندر اٹھائی اور ایسے عظیم ایام شروع ہونے والے نے کہ ان ایام دے اندر نیک عمل کرنا اللہ نو باقی سال دے دنوں نالوں زیادہ ثواب اللہ دیندا ہے اور زیادہ اللہ پاک پسند فرماندا ہے اور پھر اے جڑے ذوالحج دے پہلے 10 دن نے نا انہاں دنوں دے وچ ایک یوم عرفہ ہے میں اگے جا کے دساں گا پھر انہاں 10 دنوں دے وچ ایک دن ہے حج دا دن حج پڑھیا جاندا ہے 9 ذوالحج یوم عرفہ عرفات دے میدان چ حاجی ہوندے نے ماشاءاللہ او دی میں اگے جا کے تانوں شان اور فضیلت دساں گا 9 ذوالحج دی کنی عظمت ہے اور پھر انہاں 10 دنوں دے وچ آخری 10واں دن ہے یوم النحر قربانی دا دن اور ایک قربانی دا دن نبی علیہ السلام نے فرمایا ہے کہ انہاں دن جڑا 10 ذوالحج نو اللہ نو سب تو زیادہ محبوب عمل ہے نا وہ جانور دا خون بہانا ہے تو احباب گرامی یہ قدر ایڑے 10 دن انشاءاللہ شروع ہونے والے نے ذوالحج دے ایدی آمد ہے پورے کمر بستہ ہو جاؤ آؤ اللہ دے حضور دعا ہے کہ اللہ پاک جو کچھ بیان کراں اللہ منو تانوں سارے نو اے دیتے عمل دی توفیق عطا فرمائے میں انشاءاللہ او چند باتاں تواڈے سامنے عرض کراں گا کہ اسی انہاں 10 دنوں دے وچ کرنا کی ہے اللہ سانوں عمل دی توفیق عطا فرمائے اللہ دی ذات نے نا قرآن پاک اندر اس بات کا ذکر فرمایا کہ والفجر والیال عشر والشفع والوتر ترجمے پہ غور کیجئے فرمایا قسم ہے فجر دی ان تسی کہو گے مولانا فجر کیڑی فجر دی گل کر دے ہو بے جڑی اللہ نے قسم اٹھائی ہے مفسرین فرماندے نے والفجر اللہ پاک نے فرمایا منو فجر دی قسم اس فجر تو مراد 10 ذوالحج دی نماز فجر دی اللہ پاک نے قسم اٹھائی ہے 10 ذوالحج دی فجر اللہ پاک نے دی قسم اٹھائی ہے اگے فرمایا والیال عشر فرمایا 10 راتاں دی قسم ایتھے ذرا ایک بات سمجھن والی تسی کہو گے والا یالین عشر 10 راتاں دی قسم اللہ نے اٹھائی اے مسئلے ذرا غور نہ سنیا مفسرین فرماندے نے کہ انہاں تو مراد ذوالحج دے پہلے 10 دن نے ہن تسی کہو گے مولانا عربی دے اندر رات نوں تے لیل کہندے نے اللہ نے تے 10 راتاں دی قسم اٹھائی ہے تسی کہندے ہو پے کہ تو مراد 10 دن نے ذوالحج دے ہاں عربی لغت دے اندر بعض دفعہ لیل بول کے پوری رات مراد لئی جاندی بعض دفعہ لیل بول کے رات دا ایک ٹکڑا مراد لیا جاندے بعض دفعہ لیل بول کے پورا دن مراد لیا جاندے تو انہاں تو مراد ذوالحجہ دے پہلے 10 دن نے اللہ پاک نے انہاں دی قسم اٹھائی فرمایا والفجر والیال عشر فرمایا فجر دی قسم 10 راتاں
دی قسم توجہ فرمائے تو مراد ذوالحجہ دے پہلے 10 دن مراد نے فرمایا والشفع والوتر جفت دی قسم ہے تاک دی قسم ہے آئیے توجہ فرمائیے جڑے ایام شروع ہون والے نے انہاں دناں نو ضائع نہیں کرنا بلکہ انہاں دناں دی اہمیت نو جانیے آؤ میں تواڈے سامنے حدیث پاک بیان کرا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ افضل ایام الدنیا حدیث دے اوتے ذرا غور فرمایا جے فرمایا افضل ایام الدنیا ایام العشر فرمایا کہ دنیا دے اندر اللہ پاک نے جتنے دن بنائے نے انہاں ساریاں دے نالوں ذوالحج دے پہلے 10 دن افضل نے ہن کنے دن نے 300 دے بولو 300 365 دن اللہ نے بنائے نے انہاں دے وچوں سب تو افضل دن ذوالحج دے پہلے 10 دن نے ہن کسے دے ذہن دے وچ اے جی گلاں میں کر رہا ہاں پوری توجہ نال سنیا ہن کسے دے ذہن دے وچ گل آئی ہوئے گی کہ مولانا رمضان دا مہینہ پھر کدھر گیا ہاں دناں دے وچوں ذوالحج دے پہلے 10 دن افضل نے تے راتاں دے وچوں رمضان دیاں آخری 10 دناں دے وچوں ذوالحج دا پہلا عشرہ افضل تے راتاں دے وچوں رمضان المبارک دا آخری عشرہ افضل ہے جے لیلۃ القدر بھی ہے ہاں یہ توجہ فرمائیے مفسر قرآن سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے فرمایا کہ وَذْكُرُ اللَّهَ فِي أَيَّامٍ مَعْلُومَاتٍ ایام العشر یعنی اے جڑے ایام معلومات انہاں تو مراد ذوالحج دے پہلے 10 دن عشرہ مراد ہے آئیے میں تواڈے سامنے حدیث پاک بیان فرما کر دیتی ہے نبی علیہ السلام نے فرمایا کہ افضل ایام الدنیا ایام العشر فرمایا کہ جتنے بھی اللہ پاک نے 365 دن بنائے نے سب تو زیادہ افضل جڑے دن نے 10 دن ذوالحجہ دے نے آؤ میں تواڈے سامنے ایک اور حدیث پاک بیان کراں امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے انہاں 10 دناں دے وچ عمل کرنا اللہ پاک نو بڑا ہی زیادہ محبوب ہے بڑا ہی اللہ پاک پسند فرماندے نے انہاں 10 دناں دے اندر نیک عمل کرنا صحابہ فرماندے نے محبوب جی کہ یار رب دے رستے اندر جہاد کرن نالوں بھی زیادہ افضل ہے فرمایا ہاں رب دے رستے اندر جہاد کرن نالوں بھی زیادہ ہے انہاں 10 دناں وچ نیک عمل کرنا جہاد فی سبیل اللہ نالوں بھی زیادہ اجر ہے مگر نبی علیہ السلام فرماندے نے ہاں او مجاہد جیڑا اپنی جان بھی لے کے گیا رب دے رستے وچ اپنا مال بھی رب دے رستے وچ لے کے گیا جان بھی لٹا آیا تے بولو مال بھی شہید ہو گیا یہ تے بڑا افضل ہے فرمایا کہ انہاں دناں دے اندر فرمایا جہاد نالوں بھی زیادہ اجر اللہ نیک عمل انہاں دناں وچ کرن دا عطا کردا ہے آئیے ذرا توجہ فرماؤ جو میں پیغام دینا چاہ رہا ہوں اتنے عظمت والے دن شروع ہونے والے ذوالحج دا مہینہ شروع ہو جائے میں ہاتھ جوڑ کے واسطہ دیاں گا اللہ دے بندیوں انہاں دناں نو ضائع نہیں کرنا بلکہ انہاں دناں وچ زیادہ تو زیادہ عمل کرنے نے ہن تسی کہو گے مولانا کرنا کی ہے انہاں 10 دناں وچ کرنا کی ہے پہلی بات سنیے انہاں 10 دناں دے اندر زیادہ تو زیادہ نیک عمل کرنے کو انشاءاللہ زیادہ تو زیادہ نیک عمل قبر بستہ ہو جاؤ اپنی زندگی نو اجاڑو برباد مت کرو فرمایا انہاں دناں وچ زیادہ تو زیادہ نیک عمل کرنے نے زیادہ تو زیادہ نیکیاں کرنیاں نے کیوں نبی علیہ السلام فرماندے نے باقی دناں دے وچ اللہ انہاں اجر نہیں دیندا جنہ انہاں 10 دناں وچ اللہ نیکی دا اجر عطا کردا ہے آیت توجہ فرمائیے پہلی بات میں مکمل کر چکے ہاں جدوں ذوالحج دا مہینہ شروع ہو جائے کل یا پرسوں تے زیادہ تو زیادہ نیک عمل کرنے نے اور دوسرا کرنے والا کام ہے فرمایا گناہاں تو کلی طور تے اجتناب کرنا گناہ کرنے انہاں 10 ویسے تے گناہ دے سارے
ساری زندگی نہیں نہ کرنے چاہیے بندے چلو بندے کو ہو ہی جاندے نے انسان ہے نا جدو انسان کو گناہ ہو جائے تے نبی علیہ السلام فرماندے نے جدو گناہ ہو جائے فوری نیکی کریا کرو جدو گناہ ہو جائے فوری نیکی کریا کرو صحابہ فرماندے نے محبوب جی جدو انسان کو گناہ ہو جائے تے فوری بندہ نیکی کرے ملدا کی ہے فرمایا جدو تھوڑے کو گناہ ہو جائے جدو دے پیچھے تسی نیکی کرو گے اے نیکی اس گناہ نو ختم کر دے گی او دے واسطے کفارہ بن جائے گی احباب گرامی قدر انہاں 10 دناں دے اندر ذی الحج دے پہلے 10 دناں دے اندر زیادہ تو زیادہ نیک عمل کرنے نے اور دوسری بات فرمایا کلی طور تے گناہاں تو اجتناب کرنا ہے آئیے توجہ فرمائیے میں تیسری بات بیان کراں انہاں 10 دناں دے اندر کرنا کی ہے توجہ فرمائیے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اچھا مسند احمد دی روایت بڑی کمال دی روایت مسند احمد دی روایت بڑی پیاری روایت امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ما من ایام اعظم عند اللہ الفاظ تے غور کیجئے نبی علیہ السلام نے فرمایا اللہ دے ہاں دن بڑے عظمت والے نے فرمایا ذوالحج دے دن بڑے افضل نے فرمایا کہ نبی علیہ السلام فرماندے نے انہاں دناں دے اندر نیک عمل کرنا اللہ نو بہت زیادہ محبوب ہے اللہ پاک نو بہت زیادہ پسند ہے انہاں 10 دناں دے اندر عمل کرنا اللہ بڑا اجر عطا کردا ہے نبی علیہ السلام نے فرمایا جدو ذوالحج دے پہلے 10 دن شروع ہو جان آپ نے فرمایا فاکثروا فیہن تیسرا کام کرنے والا پہلا کام کی ہے زیادہ تو زیادہ نیکیاں کرنیاں دوجا کام کی ہے انہاں 10 دناں وچ گناہاں تو بچنا ہے انشاءاللہ اور تیسرا کام فرمایا کہ فاکثروا فیہن من التہلیل والتکبیر والتحمید فرمایا جدو ذوالحج دے دن شروع ہو جان فرمایا او دے اندر تساں تحلیل بھی بیان کرنی ہے تکبیر بھی بیان کرنی ہے تے بولو تحمید بھی تحلیل سے مراد لا الہ پڑھ لو جنہوں لا الہ الا وہ پڑھو نا تحلیل تو مراد کی ہے لا الہ الا اللہ فرمایا تکبیر تو مراد اللہ اکبر و تحمید تو مراد الحمدللہ فرمایا کثرت دے نال تساں اے وظیفہ پڑھنا لا الہ الا اللہ اللہ اکبر الحمدللہ آؤ میں تواڈے سامنے ایک حدیث پاک بیان کراں امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ جاندا ہے اتنیاں پیاریاں باتاں پورے نے حماق نہ توجہ نہ سنیے جدو نبی علیہ السلام معراج تے گئے فرمایا کہ ابراہیم علیہ السلام نہ ملاقات ہوئی ہے ابراہیم علیہ السلام بیت المعمور دے نال ٹیک لا کے بیٹھے ہوئے بیت المعمور دے نال ٹیک لا کے بیٹھے جویں اللہ نے بیت اللہ بنایا نا اللہ مینوں تانوں سارے نو حاضری نصیب فرمائے اللہ نے جویں بیت اللہ بنایا جہدا انسان مسلمان طواف کردے نے اے دے بالکل برابر تے اللہ نے 7ویں آسمان سے بیت المعمور بنایا فرمایا جہدا طواف فرشتے کر دین نبی پاک فرماندے نے 70,000 فرشتہ ڈیلی روزانہ دی بنیاد تے دا طواف کردا ہے جیڑا ایک واری طواف کر لوے پھر قیامت تک او دی واری آنی اندازہ کرو کنے فرشتے اللہ نے بنائے کنے فرشتے اللہ پاک نے بنائے جدوں دی دنیا بنی جدوں دا اللہ بیت المعمور بنایا 70,000 فرشتہ دا طواف کردا روزانہ او دی پھر قیامت تک واری نہیں آنی جڑا ایک واری کر لے نبی پاک فرماندے نے میں گیا واں تے میں ویکھیا بیت المعمور دے نال ابراہیم علیہ السلام ٹیک لا کے بیٹھے ہوئے نے ٹیک لا کے بیٹھے ہوئے نے نبی علیہ السلام فرماندے میری ابراہیم دے نال لیک سلیک کوئی سلام دعا ہوئی ہے آپ فرمان لگے بیٹا جدو دنیا چ جاؤ اپنی امت نو کہنا ابراہیم تانوں سلام کہندا ہے او تانوں سلام کیا ہے ابراہیم علیہ السلام
اے نبی علیہ السلام کی امت کی عظمت کو پہچانو. ابراہیم علیہ السلام نے منو توانو امت محمدی نو سلام کیا ہے. آپ فرماندے نے اور حضرت ابراہیم علیہ السلام فرماندے میرا سلام بھی کہنا. دوسری گل فرمایا جا کے اپنی امت نو کہنا جنت دی زمین بڑی زرخیز ہے, بڑی زرخیز ہے زمین تے جنت دا پانی بڑا میٹھا ہے. اپنی امت نو کہو جنت دے وچ پودے لوان تے پودے کیڑے نے. حضرت ابراہیم علیہ السلام فرماندے سبحان اللہ سبحان اللہ الحمدللہ. یہ بھی جنت دا پودا جنی واری سبحان اللہ کہو گے نا اونے درخت انشاءاللہ جنے تواڈے لگ دے جانے نہیں. تے اللہ دی جنت بولو چھوٹی. میں تو انہوں پہلے بھی دی سنائی دینا پھر سن لو ایمان تازہ ہو جائے. جیڑا آخری جنتی ہونا نا آخری اپنی صدا بھگت کے اللہ دی جنت چ جائے گا. اللہ پاک انہوں کہے گا فیصلہ بادیو ادھر ویکھو ذرا سارے. اللہ انہوں کہن گے کہ میں تینوں جنی پوری دنیا ہے پوری دنیا دا رقبہ کتنا رقبہ ہے. اللہ کہندے نے جے میں تینوں کلے نو انی 10 گنا انی میں تینوں کلے نو جنت کی جگہ دے دیاں تے راضی ہے. ہائے ہائے او یار اندازہ کرو کنی دنیا دا رقبہ ہے. اے آخری جنتی نو لبن دے ہے جڑا آخر دے وچ جنت چ جا رہا ہے. اللہ کہندے نے 10 گنا تینوں میں کلے نو جنت کی جگہ دے دیا تے راضی ہے. اے اگوں بندہ پتہ کی کہندا ہے اللہ میرے نال مذاق نہ کر تیرا میرا مذاق ہے. ہائے ہائے اللہ کہندے نے تو میرا بندہ میں تیرا خالق ہاں میرا مذاق بندا ہے تیرے نال. میں تیرا مذاق نہیں کرتا پیا میں تینوں صحیح گل پیا کرنا. اللہ جاندا ہے کہ نہیں. ہن ویکھو نا آخری جنتی نو اینی جگہ لبھی ہے تے جڑا یار اعلی قسم دا جنتی اونوں کنی جگہ لبے گی. اللہ مینوں تانوں ساریاں نو اوے جنت دے وچ ایک مرلہ ہی اللہ سانو دے دے اچھی گوا جنوں ایک مرلہ ہی لب گیا بہت. ویسے تے انشاءاللہ اللہ نے بڑی جگہ دینی ہے انشاءاللہ. میں ویسے کہا چل اللہ جنت مرلہ ہی جگہ دے دے انشاءاللہ. اللہ اللہ توجہ کرے آجے او جنت دا مرلہ کو پاکستانیہ لاہوری تو نہیں نا اینے مرلے ہو انشاءاللہ وہ بھی بڑے بڑے ہوں گے. آئیے توجہ کرو میں جو پیغام دینا چاہ رہے ہیں جنت کیسی ہے. فرمایا کہ انہوں کہہ دیو اپنے امتیاں نو کہہ دیو جنت دی مٹی بڑی زرخیز پودے لواؤ. سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ اللہ اکبر. اے پودے نے جنت دے پودے لواؤ. اللہ مینوں تانوں ساریاں نو جنت عطا فرما دے. او جنت جدے وچ ہمیشہ جوانی او جنت جدے وچ ہمیشہ جوانی جدے وچ مچھلی دی پہلی مہمانی او جنت جدے وچ زمردی زمیناں تے بچھیاں سبز رنگ کلینا تے ریشم دے تکیے لگے نے او دی رحمت دے اوتھے دریا وگے نے. او جنت جدا تسی اندازہ لا نہ سکو گے کیڑی کیڑی نعمت نو جھٹلا سکو گے. آئیے توجہ فرمائیے میں جو پیغام دینا چاہنا ہوں انہاں 10 دنوں وچ سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ اللہ اکبر انشاءاللہ پڑھو گے. آؤ میں تانوں ایک حدیث پاک سناواں. اللہ جاندا ہے ثواب دی بھری ہوئی حدیث اتنا ثواب انہاں وظائف دے اندر ہے. آؤ میں تانوں حدیث پاک سناواں. امام کل کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی چچا زاد بہن حضرت علی رضی اللہ تعالیٰ دی بہن ام ہانی حضرت علی نالوں بڑی سی. حضرت ام ہانی دے کار نبی علیہ السلام تشریف لے گئے تے کہن لگی آپ دی بہن کہن لگی اے محبوب جی میں وڈیری ہو گئی ہاں مینوں دسو کوئی ایسا سوکھا جیا عمل مینوں سوکھی جی پڑھائی دس دیو میں وہ کر دی رواں. نبی علیہ السلام نے فرمایا اے جنہ بابیاں دا اعتراض ہے نا مولانا وظائف زیادہ نہیں پڑھے جاندے
انہوں بھی چاہیے کہ حدیث نو ذرا غور نال پلے بن لین۔ نبی پاک علیہ السلام نے اپنی چچا زاد بہن ام ہانی نو کی فرمایا ہے؟ آپ فرمان لگے بہنا 100 مرتبہ پڑھیا کرو سبحان اللہ، 100 مرتبہ سبحان اللہ پڑھنا ہے۔ تے حضرت ام ہانی فرماندیاں نے اے محبوب جی میں 100 باری سبحان اللہ پڑھ لواں اللہ کی عطا کرے گا، او اجر کیا ہے؟ تے نبی پاک فرماندے نے اے ام ہانی اے میری چچا زاد بہن، فرمایا جڑا سبحان اللہ 100 باری پڑھ لوے، فرمایا اللہ نو اتنا ثواب دیندا ہے جویں آل اسماعیل دے وچوں نے 100 غلام آزاد کیتا ہے۔ آل اسماعیل، اسماعیل کی نسل میں سے، اولاد میں سے، یہ سب تو افضل کیونکہ میرے پیغمبر آئے اسماعیل علیہ السلام دی لڑی چوں۔ فرمایا 100 غلام آزاد کرن دے برابر اللہ ثواب عطا کرے گا سبحان اللہ 100 باری پڑھے۔ آپ دیکھو نا کتنا کو مشکل کام ہے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ سبحان کا معنی ہوتا ہے اللہ پاک ہے، بولو بولو۔ اے میں ان کئیاں نو ویکھیا ہے، میرے والے کو کی پڑھتا ہے کی ہے اس طرح نہیں پڑھنا سبحان اللہ۔ یار میں کو گل غلط نہیں کردا، تساں بھی ویکھیا ہونا انگلاں چلدیاں ہوندیاں نے، اللہ معاف کرے پتہ نہیں پڑھدا آرام سے پڑھیے سبحان اللہ، اور دل میں اے رکھ کے پڑھو اللہ تو پاک ہے، اللہ تو پاک ہے، اللہ تو پاک ہے۔ میاں محمد باقر رحمہ اللہ کی مجھے بات یاد آئی، وہ اکثر کہا کرتے تھے سبحان اللہ سبحان اللہ۔ پوچھنے والے نے پوچھا میاں صاحب آپ ہر وقت یہ کیوں کہتے ہیں؟ فرماتے ہیں میں اس لیے کہتا ہوں اللہ پاک ہے، کتے اللہ بھی کہہ دے وے باقر جا تیرے میں گناہوں تو پاک ہی تیرے میں گناہوں تو پاک 100 مرتبہ۔ آپ نے فرمایا جڑا بندہ 100 مرتبہ پڑھے سبحان اللہ تے آل اسماعیل دے وچوں 100 غلام آزاد کرن دے برابر اللہ ثواب عطا کردا ہے۔ اچھا جدوں سنی نا تے ہور شوق پیدا ہویا، کہندے نے محبوب جی ہور بھی دسو مینوں ذرا، انہاں لوگاں دی دوڑ سی نیکیاں ول، ساڈی دوڑ ہے دنیا دے مال ول۔ اوے انہاں لوگاں دی دوڑ سی دنیا ول نہیں سی، آخرت ول سی، نیکیاں ول سی، انہاں دا ساڈا فرق ہے وے۔ آئیے توجہ کہن اینا ثواب سن کے کہن لگی محبوب جی اور بھی کوئی پڑھائی دسو۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اے ام ہانی 100 باری پڑھیا کر الحمدللہ۔ تے ام ہانی کہندیاں نے محبوب جی میں 100 باری الحمدللہ پڑھاں گی اللہ مینوں کی دے گا؟ فرمایا اے ام ہانی جڑا 100 باری الحمدللہ پڑھ لوے، فرمایا اللہ نو اتنا ثواب دے گا جویں 100 گھوڑے بمائے ساد و سامان انہیں مجاہدین دی خدمت کیتی ہے، جنہ اللہ انہاں نو ثواب دے گا انہاں انہوں بھی ثواب تینوں بھی دے گا جیڑا بندہ الحمدللہ 100 باری پڑھے۔ اچھا ام ہانی کہندیاں محبوب جی اور بھی مینوں دسو۔ نبی پاک نے فرمایا ام ہانی 100 مرتبہ الحمدللہ پڑھیا کر۔ آپ نے فرمایا کہ اے ام ہانی 100 مرتبہ لا الہ الا اللہ پڑھیا کر۔ تے حضرت ام ہانی فرماندی اما بو جی جیڑا بندہ 100 باری لا الہ الا اللہ پڑھ لوے اللہ انہوں کی عطا کرے گا۔ نبی پاک فرماندے نے جیڑا بندہ 100 مرتبہ لا الہ الا اللہ پڑھ لوے، فرمایا انہوں اللہ اونا ثواب دے گا جویں ایک بندہ 100 اونٹ بیت اللہ جو قربانی واسطے بھیجے اور اللہ 100 اونٹا دی قربانی قبول کر لوے، جنہ اللہ انہوں اجر عطا کرے گا اونا 100 باری لا الہ الا اللہ پڑھن والے نو اللہ عطا کرے گا۔ اچھا ام ہانی کے نہیں اما بوب جی اور بھی منو دسو۔ نبی علیہ السلام نے فرمایا ام ہانی میں تینوں کینا گے 100 باری تکبیر پڑھیا کر اللہ اکبر 100 مرتبہ اللہ اکبر پڑھیا کر۔ ام ہانی کے نہیں اما بوب جی 100 مرتبہ اللہ اکبر پڑھا گی ملے گا کی؟ فرمایا کہ زمین تے آسمان دے درمیان جنہ خلائے اللہ سارا نیکیاں نہ تیرے واسطے پر دے گا۔ ہائے ہائے
اے خطبے جمعے میں کوئی آپ کو بات نہ بھی یاد رہے، کم سے کم اے جڑی ہے نا سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ اللہ ہونا ویکھو نا اے زمین تے بیٹھے ہیں اسی ایتھوں دا پہلا آسمان ہے، اے دا مسافت کنی ہے، سفر کنا ہے؟ نبی پاک نے فرمایا 500 سال بندہ مسلسل تیز سواری تے سفر کرے تے 5 صدیاں لگ دیاں نے پہلے آسمان تے پہنچن دیاں۔ احباب گرامی قدر اینا جی اللہ خلا میرے تواڈے واسطے بھر دوے، فیصلہ آبادیو ذرا مل کے بولو سودا مہنگا مہنگا نہیں، اوتھے تے ایک ایک نیکی نو ترسنے سی۔ آئیے لوگو اینا دناں دے وے ذی الحج دے دناں دے اندر زیادہ تو زیادہ سبحان اللہ، زیادہ تو زیادہ الحمدللہ، زیادہ تو زیادہ اللہ اکبر، زیادہ تو زیادہ لا الہ الا اللہ کثرت دے نال پڑھنا ہے۔ آئیے توجہ کرنا، میں جو پیغام دینا چاہ رہے ہیں اس پیغام وال غور کر دیا جانا ہے۔ اچھا ذی الحج دے جدو ایام شروع ہو جاندے نا، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ جدو ایام ذی الحج دے شروع ہو جاندے، اے بازاراں دے وچ اچھی آواز نہ پڑھ دے اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد اللہ اکبر کبیرا والحمدللہ کثیرا وسبحان اللہ بکرۃ واصیلا۔ بازاراں دے وچ اچھی اچھی ہن ساڈے بھی دعوے نے نا، اسی بڑے بڑے مسلمان ہاں، ساڈے بھی دعوے نے۔ اے دکانوں اج بھی عرب دے اندر جدوں ایام ذی الحج دے شروع ہوندے نے نا، عربی لوگ کاراں اُتے گڈیاں تے ڈیک رکھ کے بازاراں تے گلیاں دے وچ تکبیرات بلند کردے نے، اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد اللہ اکبر کبیرا والحمدللہ کثیرا وسبحان اللہ بکرۃ واصیلا۔ مولوی جی شرم آندی ہن اسی میرا مطلب ہن گلیاں چ پڑھی اچھی اچھی لوکی کی کہن گے، میں ہاں گال کڈن لگیا نہیں تینوں شرم آندی؟ او بول دے نہیں ایس چاؤں چ کھڑے ہو کے اینیاں گالاں دی بچھاڑ کردا ہے، اگلے محلے تک سن دیاں۔ کسے دی چگلی کرنے شرم نہیں آندی، کسے دی عزت پمال کرنے شرم نہیں آندی، اس زبان تو گالیاں کرنے لگا شرم نہیں آندی۔ مولوی جی اور شرم ساڑی رہ ہی گئی ہے دین واسطے، جے کہہ دیئے نا اذان دے دے مولوی جی شرم آندی ہے، پتر تکبیر کہہ دے مولوی شرم آندی ہے، اے بازار جو اچھی جو تکبیرہ پڑھیا کرو مولوی جی شرم آندی۔ اللہ کرے ساڑی شرم اللہ لا دے اچھی کو آ۔ یہ نبی علیہ السلام کی سنت کو زندہ کریں، صحابہ اکرام کی سنت کو زندہ کریں۔ ذوالحجہ مہینے دن شروع ہو جان زیادہ سے زیادہ تکبیرہ بازار پڑھو، پڑھو گے انشاءاللہ۔ آئیے توجہ فرماؤ، جو میں پیغام دینا چاہ رہا ہوں، آؤ میں تواڈے سامنے پنجواں کم کرنے والا بیان کریں۔ اینا دناں وچ کی کرنا ہے؟ اللہ نبی علیہ السلام نے سوال کیتا گیا، محبوب جی کیڑا کم کریے تے اللہ ساڈے تو راضی ہو جائے؟ اب دیکھو صحابہ اکرام دے سوال، ساڈے سوال کے ہو جائے ہوندے نے مولوی جی کوئی وظیفہ دسو راتوں رات میں امیر ہو جائے۔ مولوی جی وظیفہ دسو ایک کارے دو ہو جان، دو والا کہندا چار ہو جان، جے کوئی ایک گڈی ہو کہندا دو ہو جان، دو والا کہندا چار ہو جان، جے کول کار ہو کہندا پراڈو ہو جا، پراڈو والا کہندا جہاز ہوئے، جہاز والا کہندا میں ہور اتے چل جا، تو بدراں دے چل جا یا رب کوئی چلے جا۔ نبی پاک نے فرمایا ابن آدم دے پیٹ نو سوائے قبر دی مٹی بھر سکدی، اینی ہرسا لالچاں چ نہ پیا کرو، جنہ رب نے دتا جے او دے تے راضی ہو جاؤ،
इंशाअल्लाह अल्लाह दे दिते ते राजी हो जाओगे ना, दुनिया च भी अल्लाह तुहानू इज्जतां नाल नवाजेगा ते बोलो क़यामत वाले दिन अल्लाह दियां जन्नतां दे वाली वारिस बन जाओगे। तो दुनिया दा माल मुक जाना है, बंदे ने मुक जाना है। अच्छा सहाबा इकराम फरमाते महबूब जी सानू कोई ऐसा अमल दसो कि अल्लाह साडे तो राजी हो जाए, राजी हो जाए। ते नबी पाक ने फरमाया फराइज दी पाबंदी करो, अल्लाह तुहाडे तो राजी हो जाएगा। फरमाया फराइज दे अंदरों फजर जनाब नमाज फर्ज है, अल्लाह जानदा जे नमाज ते वैसे ही फर्ज है, सारी जिंदगी वास्ते फर्ज है। इन्हां दिनां विच बहुत ज्यादा इहतमाम करो, जमात नाल नमाज पढ़ो, अल्लाह पाक नूं बहुत ज्यादा महबूब अमल है। आओ मैं तुहानूं ना इत्थे दो बातां दसां। इमाम कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु ने फरमाया हुण वेखो ना तहज्जुद दी नमाज है, मेरी भी सुस्ती है तुहाडी भी सुस्ती। ਜਦੋਂ ਆਪਾਂ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਇੱਕ ਇੱਕ ਡੇਢ ਵਜੇ ਤੱਕ ਮੋਬਾਈਲ ਵੇਖਣਾ ਹੈ, ਫੇਸਬੁੱਕ ਦੀ ਜਾਣ ਨਹੀਂ ਛੱਡਣੀ, ਤੇ ਫਜਰ ਦੀ ਨਮਾਜ਼ ਵਿੱਚ ਉਹੀ ਬੰਦੇ ਹੋਣੇ ਨਾ 2 4 5 7 ਬੋਲਦੇ ਨਹੀਂ ਜੀ ਹੁਣ ਹੈ ਮੌਲਵੀ ਜੀ ਅੱਖ ਨਹੀਂ ਖੁੱਲੀ ਕੀ ਕਰੀਏ, ਜਦੋਂ ਤੂੰ ਸੁੱਤਾ ਹੀ ਕਾਕਾ ਰਾਤ 1 ਵਜੇ तेरी नींद किथों उगड़नी। तहज्जुद की मेरी भी कमी है, आपकी भी कमी है, अल्लाह साड़ी कमी दूर फरमाए। ए नबी पाक फरमाते ने, आपने फरमाया कि जेड़ा बंदा फजर दी अजान तो पहले 2 रकातां पढ़ लवे, फजर दी अजान से पहले 2 रकातें पढ़ ले, नबी अलैहिस्सलाम फरमाते ने अल्लाह उन लोगों में शामिल कर देगा जो ज्यादा अल्लाह का जिक्र करने वाले, कसरत के साथ अल्लाह का जिक्र करने वाले। और चलो जे रात तुसी नहीं उठे, फजर तो पहले को अद्धा घंटा 15-20 मिनट पहले जान तो उठ गया, नफल जनाब 2 रकातां पढ़ लियां ते इन्ना अल्लाह अजर देगा। अगली गल सुनिया जे, आप अलैहिस्सलाम ने फरमाया जेड़ा बंदा नमाज़े फजर पढ़ के, नमाज़े फजर पढ़ के अपनी जगह ते बैठा रवे, सूरज दे निकलन दा इंतजार करे, आप फरमांदे ने फजर दी नमाज बाजमात पढ़ के अपनी जगह ते बैठा रवे, जिक्र अज़कार करे, दरूद पाक पढ़े, मसनून अज़कार करे, फिर सवेरे जदों सूरज निकलदा है, जेड़ा बंदा 2 रकातां पढ़दा है अल्लाह उहनूं किन्ना सवाब देंदा है। फरमाया जेड़ा बंदा ए 2 रकातां पढ़दा है अल्लाह उहनूं एक मुकम्मल हज दा भी सवाब देंदा है, ते अल्लाह एक मुकम्मल उमरे दा सवाब भी अता करदा है। आया इतना अल्लाह सवाब अता करदा उस बंदे। इंशाअल्लाह इत्ते अमल होएगा। आइए तवज्जो फरमाओ, जरा बातां तवज्जो ना सुनदियां जाना। फरमाया वल फजरी वल यालिन अशर व शफी वल वतर, अयाम शुरू होने वाले ने, इन्हां दी पाबंदी करो, अल्लाह नूं राजी करना है इंशाअल्लाह, ज्यादा तो ज्यादा नेक अमल करने, गुनाहां तो बचना है। ए जेड़ा सुभान अल्लाह अल्हम्दुलिल्लाह अल्लाहु अकबर ला इलाहा इल्लल्लाह इनू कसरत दे नाल इंशाअल्लाह पढ़ना है। आइए तवज्जो फरमाइए, फराइज दी पाबंदी करनी है। आओ मैं तुहाडे सामने एक और हदीस पाक बयान करा। इमाम कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया आओ जरा एक और करने वाला काम बयान करा। फरमाया इन्हां 10 दिनां दे अंदर एक यौम अरफा है, 9 ज़ुल्हज। फरमाया कि जदों हाजी अरफात दे मैदान विच हुंदे ने, अरफात का मैदान, यौम अरफा की फजीलत अल्लाह कहते ने इन्ने और मैं किसी साल च बंदे जहन्नम चो मैं आजाद नहीं करता जिन्ने मैं अरफा वाले दिन लोगों को जहन्नम तो आजाद करना। और अल्लाह दी ज़ात फरिश्तियां नूं कहदे फरिश्तियों देखो मेरे बंदे मैदान अरफात दे विच इकट्ठे हो गए, जा मैं इन्हां दे सारे गुनाह माफ कर छड्डे और जिन्हां दा हज कबूल हो गया। इस तरह अल्लाह पाक गुनाहों तो पाक कर देंदा जिवें अज मां दे पेट चो बेगुनाह पैदा होया। उन हाजियों को चाहिए कि वहां पर दुआओं में याद रखिए मुसलमानों को, जहां जहां मुसलमानों पे जुल्म हो रहा उनको याद रखे दुआओं में। बिलखसूस मुल्क पाकिस्तान अपनी दुआवां च याद रखो, पाक फौज नूं अपनी दुआवां च याद रखो, मुजाहिदीन नूं अपनी दुआवां च याद रखो।
کیسے ہو شام نے جدو اللہ دی ذات دعاواں بھی قبول فرماندے نے چاہیے زیادہ تو زیادہ دعاواں کرنی ہے آئیے توجہ فرمائیے ذی الحج دا مہینہ شروع ہونے والا ہے انہاں دے اندر کرنے والے میں 4-5 کم دا دیتے نے آئیے میں ایک اور بات بیان کراں توجہ دے نال سندیاں جانا فرمایا انہاں دے اندر ایک 9 ذی الحج یوم عرفہ عرفات دے میدان چ جدو حاجی کٹے ہوندے نے توجہ فرمایا جے نبی پاک علیہ السلام نے فرمایا ہے فرمایا جیڑا بندہ یوم عرفہ 9 ذی الحج دا روزہ رکھدا ہے اللہ 2 سال دے گناہ معاف کر دیندا ہے 1 سال گزرے دے بھی 1 سال آن والے دے اللہ معاف فرما دیندا ہے اے کیڑا 2000 بولو 2030 تے نہیں کتے بول دے نہیں جے 2026 25 دے بھی گناہ معاف تے انشاءاللہ 27 دے بھی گناہ معاف میں تو انہوں پہلے بھی کیا رب دا دل نہیں کرتا میں بندے نے چوکے جہنم چھوڑ دیا اللہ نکنے کے بہانے لابد ہے میرا بندہ بخشیا جا اے بد نصیبی بد بختی ساڑی ہے اچھا 9 ذی الحج نو اسی منڈیاں دے وچ پھر کے روزہ دایا کر رہے ہیں اے جی مولوی جی جانور لین جانا سی اتنی گرمی کہران دی نہیں لیا جانا نہیں پھریا جانا نہیں روزہ رکھیا جانا اے روزہ فرض نہیں اے روزہ اے فرض نہیں ثواب والغور تے کرو ترمذی کی روایت سناؤ نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ نبی علیہ السلام نا 1 تو لے کے 9 تک روزے رکھ دے 9 روزے نبی پاک رکھ دے ہر روزے دا اجر 1 سال دے گناہوں دا کفارہ ہے تو جڑا بندہ 9 روزے رکھ لوے 9 سال دے گناہ اور رکھو گے انشاءاللہ اپنی کمینوں کوتاہیوں دور کر دیو توجہ فرمائیے میں جو پیغام دینا چاہ رہا ہوں انشاءاللہ ویکو حج بھی آ رہا سبحان اللہ اللہ مکے سانو بلا لے جتھے دنیا جاندی پئی کہہ دیو آمین اللہ میں نے تو آنو اگلے سال نا اللہ کے کوئی مشکل نہیں انشاءاللہ انج بھی ہو سکتا ہے جنہیں بیٹھے ہو ایکو فلیٹ چی انشاءاللہ سارے ہی ہوتے ہو مانگے انشاءاللہ دعا کریا کرو اللہ مکے سانو بلا لے جتھے دنیا جاندی پئی اللہ مکے سانو بلا لے جتھے دنیا جاندی پئی مدینہ میں سانو دکھا دے جتھے دنیا جاندی پئی تیرے کعبے آنا چاہنا تیرے کعبے آنا چاہنا اپنے گناہ بخشوانا چاہنا جلدی اسباب بنا دے جتھے دنیا جاندی پئی اللہ مکہ سانو دکھا دے جتھے دنیا جاندی پئی تیرے گھر دے چکر لاواں تیرے گھر دے چکر لاواں تیرے گھر دے چکر لاواں حجر اسود نو میں چم آواں تیرے گھر دے چکر لاواں حجر اسود نو چم آواں صفا مروہ دی سعی کرا دے جتھے دنیا جاندی پئی اللہ مکے سانو بلا لے جتھے دنیا جاندی پئی اللہ سانو وخا دے مدینہ آمین کہہ دیو اللہ سانو وخا دے مدینہ اللہ سانو وخا دے مدینہ کر دے ساڈا ٹھنڈا سینہ مدنی دی قبول دعائے جتھے دنیا جاندی پئی اللہ مکے سانو بلا لے جتھے دنیا جاندی پئی آؤ انشاءاللہ یوم عرفہ دا روزہ رکھنا کوئی انشاءاللہ
رکھنا نا انشاءاللہ۔ آئیے لوگوں آخری باتاں توجہ نہ سنیے، آئیے توجہ نہ بات سن دے جانا۔ آؤ ایک اور عمل کرنے والا ہے، انہاں 10 دنوں دے اندر دل کھول کے مال اللہ دے راستے اندر خرچ کرنا ہے۔ چونکہ بڑے بڑے سفید پوش لوگ موجود نے، اور جویں اپنے بچیاں نو جتیاں لے کے دیندے ہوئی تھے، اپنے بچیاں نو کپڑے لے کے دیندے ہو، اپنے بچیاں دیاں ضرورتاں پوریاں کر دے ہو، میں کہنا جنہوں اللہ پاک نے مال دیتا ہے اپنے دائیں بائیں ویکھے، اپنے رشتہ داراں وچ ویکھے، اپنے بھائیاں چ ویکھے، اپنے رشتہ داراں چ ویکھے، اپنے آنڈیاں گوانڈیاں اندر ویکھے، اپنے گلیاں محلیاں چ ویکھے، اپنے نمازیاں دے اندر ویکھے۔ فرمایا جڑا سفید پوش ہے، سفید پوش کسے اگے ہاتھ نہیں جے پھلاندا، ویکھیا کرو جے اپنے بچیاں دیاں ضرورتاں پوریاں کر دیو تے اے بندہ غریب ہے، میں اے دے بچیاں نوں بھی کپڑے لے کے دیاں، جتیاں لے کے دیاں، تاکہ اے بھی ساڈی خوشی دے اندر شامل ہو جان۔ آؤ لوگو انہاں دناں دے اندر دل کھول کے مال اللہ دے راستے اندر نشاور کرنا ہے۔ آئیے انہاں دے اندر ایک دن آ رہا ہے، یوم النحر، قربانی کا دن۔ قربانی کر رہی ہیں نا انشاءاللہ۔ میں دعا کردا جی اللہ سب نوں اے سعادت نصیب فرمائے۔ ہن نا ٹی وی تے بہ گئے نے سکالر، ان پڑھ جہل قسم دے، گردانہ بنیاں ہوئی نے، جی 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 قربانی کوئی نہیں ہے، قربانی کوئی نہیں ہے، ملک غریب ہے، ملک مقروض ہے، بڑے بڑے غریب لوگ ہیں جو آپ قربانی پہ پیسے خرچ کرتے ہیں، آپ ان کو دے دو۔ میرا سوال ہے ان بدبختوں سے جو کہتے ہیں قربانی کوئی ضرورت نہیں ہے، ملک مقروض ہے، بڑے غریب نے، لوگ جو پیسے بن دیو، انہوں نے اے نظر نہیں آتا لوگوں کو کروڑاں دیاں گڈیاں نے، ادو زبان نہیں کھول دی تہاڈی، جدوں لوگوں نے کروڑاں دے مکان تے ہتھاں چ لکھاں دے موبائل نے، ادو تسی گل کیوں نہیں کردے؟ پورا سال تہاڈی زباناں بند رہندیاں نے، ادو نہیں کہندے کروڑ روپے دی گڈی نہ لے، کوئی 20 لاکھ دی گڈی لے لے، باقی 80 لاکھ روپیہ کسے غریب نو دے دے۔ کسے نو اج تک کسے سکالر نے نہیں کیا تو آئی فون 2.5 3 4 لاکھ دا رکھیا، تو جناب کوئی 10,000 دا 20,000 دا یا 30,000 دا موبائل رکھی غریباں نو دے دے، کسے سکالر نے نہیں اج تک کیا۔ جدوں یہ دن شروع ہوندے نے ادوں ہی جناب اے جی پیسے غریباں نو دے دو قربانی۔ آ جڑا نا جوید احمد غامدی، اے بڑا بڑا ابلیس ہے، بڑا بڑا شیطان ہے، جیڑا خدا دی قسم ٹی وی تے بیٹھ کے گانے نو بھی جناب جائز قرار دیندا ہے، وہ کہندا قربانی ضروری نہیں ہے، کوئی فرض نہیں ہے قربانی۔ ان کو نہ سنا کرو آپ، انشاءاللہ ایمان کا بیڑا گرک ہو جائے گا ان کو سننے سے، نہ سنا کرو ان کو، مستند علماء کو سنا کرو۔ اور نبی علیہ السلام مدینے چاہے غربت تھوڑی سی بے شمار غربت سی ادو، نبی علیہ السلام مدینے چ رہے 10 سال میرے پیغمبر نے 2 بکرے ذبح کیتے، مدینے چ تھوڑی غربت سی، وہ بول دے نہیں، نبی پاک اتنی غربت سی آپ نے ہمیں 3 دن تو ود قربانی دا گوشت گھر کوئی نہ رکھے، 3 دن تو ود قربانی دا گوشت گھر کوئی نہ رکھے، کیوں؟ اوے بانڈ دے ہوئے غریب جے بڑے بیچارے بھکھے جے دیو سارے انہوں۔ بعد میں جو حکم آ گیا سی کھاؤ بھی، رکھو بھی، ونڈو بھی، سٹاک بھی کر لو۔ اس سٹاک میں کیوں ہولی گیا ہے؟ سارا بکرا کے دے فریج چی نہ روے 6 مہینے۔ اللہ اللہ توجہ کرے جی، گل آخری جے توجہ دے نال انشاءاللہ بات سنیے نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم مدینے اندر ہے 10 سال تے میرے پیغمبر نے 2 بکرے ذبح کیتے، نبی علیہ السلام نے بکرے 2 ذبح کیتے۔ آپ نے فرمایا جیڑا بندہ قربانی دی استطاعت رکھدا ہے، ایدے بعد قربانی دی استطاعت بھی رکھدا ہے، ایدے باوجود قربانی نہیں کردا، فرمایا وہ ساڑی عیدگاہ وچ نماز پڑھن واسطے بھی نہ آوے۔ اتنی سخت وعید میرے پیغمبر نے فرمائی ہے۔ آئیے توجہ فرمائی، جانور لینا ہے تے دوندا لینا ہے، کوئی انشاءاللہ آپ نے فرمایا لا تذبحوا الا مسنہ الا ان یعصر علیکم فتذبحوا جزعۃ من الضأن او کما قال علیہ السلام۔ اے مسئلہ بڑا اہم ہے، جدوں بھی
ਊਂਠ ਲੈਣਾ ਹੈ ਦੁੰਨ ਦਾ, ਬੱਕਰਾ ਲੈਣਾ ਹੈ ਦੁੰਨ ਦਾ, ਗਾਂ ਲੈਣੀ ਹੈ ਦੁੰਨ ਦੀ, ਛਤਰਾ ਲੈਣਾ ਹੈ ਦੁੰਨ ਦਾ, ਬੱਕਰਾ ਦੁੰਨ ਦਾ ਹੋਵੇ, ਜਾਨਵਰ ਦੁੰਨ ਦਾ ਹੋਵੇ। ਮੌਲਵੀ ਜੀ ਅੱਜ ਤੱਕ ਤੇ ਸੁਣਿਆ 6 ਮਹੀਨੇ ਦਾ ਵੀ ਲੱਗ ਜਾਂਦਾ ਹੈ। ਮੈਂ ਵੇਖਿਆ 3-3 4-4 ਮਹੀਨੇ ਦੇ ਲੋਕਾਂ ਬੰਨੇ ਨੇ ਘਰਾਂ, ਉਹ ਵੀ ਕੁਰਬਾਨੀ ਕਰਨੇ ਨੇ। ਓਏ ਕੁਰਬਾਨੀ ਕੋਈ ਮਜ਼ਾਕ ड्रामा नहीं है। आपने फरमाया कि जानवर ज़िबा करो दुंदा, ला तज़बहु इल्ला मुसिन्ना इल्ला युसरा अलैकुम। आपने फरमाया जानवर करो दुंदा, हाँ इल्ला युसरा अलैकुम, जे तुहाडे ते होगी मुश्किल। हम मुश्किल दा माना की है? मुश्किल दा माना ये हों तो गल ही कोई नहीं, हों ते मंडियां दे विच तुसीं जिवें दा मर्जी जानवर लै लो, है दुंदा दुंदे बेशुमार जानवर ने। तुसीं नहीं तुसीं ਉਹ ਲੱਖ ਰੁਪਏ ਦਾ ਬੱਕਰਾ ਲੈ ਸਕਦੇ, ਤੁਸੀਂ 40-50 ਹਜ਼ਾਰ ਵਾਲਾ ਲੈ ਲਓ, ਉਹ ਵੀ ਦੋਂਦੇ ਲੱਭ ਜਾਂਦੇ। ਹੁਣ ਤੇ ਕੋਈ ਸ਼ੈ ਮੁਸ਼ਕਲ ਨਹੀਂ। ਜੇ ਮਿਸਾਲ ਦੇ ਤੌਰ ਤੇ ਬਾਦ ਉਲਮਾ ਨੇ ਇਹ ਵੀ ਮਾਨਾ ਕੀਤਾ ਹੈ ਕਿ ਜੇ ਤੁਹਾਨੂੰ ਦੋਂਦਾ ਲੱਭਦਾ ਹੀ ਨਹੀਂ, ਮੁੱਕ ਗਏ ਮੰਡੀ ਚੋਂ, ਜਾਂ ਇੱਕ ਬੰਦਾ ਉਹਦੇ ਕੋਲ ਪੈਸੇ ਥੋੜੇ ਨੇ, ਦੋਂਦਾ ਮਹਿੰਗਾ ਹੈ, ਤੇ ਫਿਰ ਉਹ ਭੇਡ ਦਾ 1 ਸਾਲ ਦਾ ਛਤਰਾ ਕਰੇ। ਬੋਲੋ ਭੇਡ ਦਾ 1 ਸਾਲ ਦਾ 6 ਮਹੀਨੇ ਦਾ ਕੁਰਬਾਨੀ ਨਹੀਂ ਲੱਗਦਾ। ਆ ਮੰਡੀ ਚਲੇ ਜਾਓ ਨਾ ਤੇ ਉਹ ਬੱਕਰੇ ਵੇਚਣ ਵਾਲੇ ਮੁਫਤੀ ਬਣੇ ਹੁੰਦੇ ਨੇ, ਮੌਲਵੀ ਜੀ ਨਹੀਂ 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 ਲੱਗ ਜਾਂਦਾ 6 ਮਹੀਨੇ ਦਾ। ਉਹ ਬੋਲੋ ਤਾਂ ਸਹੀ ਹੁੰਦਾ ਕਿ ਨਹੀਂ? ਉਹ ਨਾਲੇ ਬੱਕਰੇ ਵੇਚਦੇ ਨਾਲੇ ਫਤਵੇ ਵੀ ਦਿੰਦੇ ਨੇ। जानवर करना है दोंदा, हसीओ, ठीक है, और ऐब ना होवे दा कन कटिया ना होवे, सिंग टुटिया ना होवे, कमजोर लागर ना होवे, इन्ना भी कमजोर ना होवे कोई बेचारा तुरनो या आधार हो, बिल्कुल सेहतमंद जानवर हो। ऊंट ज़िबा करो, गाय ज़िबा करो, भेड़ करो, छतरा करो, बकरा करो, दुम्बा करो। एक मसला होना है तो इख्तलाफी है, उलमा दे दरम्यान इख्तलाफ शदीद। भैंस की कुर्बानी के हवाले नाल मैं कोई फतवा फुतवा नहीं लाउंदा, उधर भी जयद उलमा ने इधर भी उलमा ने, तो मैं एक विच तालबे इल्म मैं इको ही गल कवांगा कि मझ कट्टा ये अरब दा जानवर नबी पाक ने नहीं कीता, लिहाजा तुसी भी बचो। ते जे मिसाल दे तौर ते मंडी दे विच तुहानूं ऊंट भी नहीं लभदा है, बकरा भी नहीं लभदा, अपना कोई शै नहीं लभदी, बच्छा भी नहीं लभदा, फिलहाल कट्टे नूं बन्निया रहन दिओ। जे तुहानूं मंडी चों कोई ना लभे फिर कट्टा खोल भी लिया, इनू फिलहाल बन्निया रहन दिओ। ते जिहड़े कट्टे करदे ने ना उन्हां दी इक्को ही गल है, मौलवी जी कट्टे दा गोश्त बड़ा मजेदार हुंदा। मैं कहा यार पूरा साल खांदे ही होणे, ते जे तुसी मेरा मतलब हुण तुसी सुनना समझ के तुसी बाकी जिहड़े सुन्नत तो साबत वो जानवर करो, ते मेरा मतलब किहड़ी गल है। अहबाबे गिरामी कदर ए इन्हां मसाइल ते जरा गौर करया करो। किसी ने अज तक ये नहीं किया ऊंट कीता दी कुर्बानी नहीं हुई, तू जनाब गां कीती है, भेड़ कीती है, छतरा कीता है, बकरा कीता है, तेरी कुर्बानी नहीं हुई। आखिर किसी बंदे ने नहीं किया, कट्टे ते आके इख्तलाफ बनदा है, कोई आंदा हुंदा है, कोई आंदा नहीं हुंदा। करन वाले भी उलमा ने जायज़ ते जेड़े नहीं जायज़ समझदे वो भी उलमाए इकराम ने। इस वास्ते जिस मसले च इख्तलाफ होवे ओनू छड़ देना चाहिए। बोलो ओनू छड़ देना।